شروع ہے. بسم اللہ الرحمن الرحیم. انشاءاللہ تعالی کسان سیٹ میں اٹھام, باقی اللہ تعالی سارے نال آئی بہو امیر لوگان مقابلے دے وچ کمپینا کرن دا رہیاں لگے تے اللہ پاک جڑا نا غریباں دی مدد نال تے غریباں دی حمایت نال میں سیٹ بڑی 400 لیڈ تے میں جیت گئی دی بڑی. باقی جلے فنڈ ہے ساڈا, فنڈ دے وچ میں آکھے انہاں کو میں پہلے بھی آکھ دیتا ائی تساں ایویں کرو اکٹھا فنڈ لاؤں اک جا تے لاؤ, کہندی گلی بنے کہندی سڑک بنے کہندی روڈ بنے کہندا نالی بنے کہندی پل بنے تے دے دیو لوکاں کو غریباں کو. میں غریباں دا لیڈر ہاں لیکن او ساری لیول تے نانا دے لوگ کیوں نانا دے انہاں دا مثال ہے نانا دے, لیکن اساں جڑے نا ایویں کیتے اپنا جڑا مدہ فنڈ ہے جتنا بھی ہے او انشاءاللہ سارے لوگ آسے ہیں. میں پہلے جڑا رستہ آئی مین رستہ میں وہ بنائے, وہ رستہ میں بنائے وہ حالت زہرے بنا پہ رستہ. باقی دوسرا لمبا رہے ہے جو میں جڑے نا بیا فنڈ آئے موٹر نل کے آ گئے میں وہ بھی لوگوں کو دیتے ہیں. ایک روپیہ میں نہیں اپنے اتنے انشاءاللہ تے نہ میں کوئی دی لوڑ ہے, میں کو خالی شوق ہوندی ہے جو اے سیٹ ہن میں کسان دی ہی میں کو شوق ہے, لیکن فنڈ اسا سارا دا سارا میں لا چھوڑے اتنے ہن فنڈ ان او انشاءاللہ بیا وی لے سوں بیا وی لے سوں. ہن جری انشاءاللہ ایں دے وچ میں امیدوار ہاں میدان دے وچ آندا پیا کھم انشاءاللہ جتنا فنڈ ہو سی انشاءاللہ پوری دنیا وچ غریب لوکاں کو انشاءاللہ میں نال تعاون کرے سن. میں جیتے سن ایک دفعہ, میں ایک دفعہ جیت گیا تو تسا دیکھ سو جو واقعہ جے رہنا اس کرانا پھرانا کام انشاءاللہ کی دے. اگر میں دے تسا امداد نامیر تے غریب تے سارے سارے دوست ہیں, یہ نہیں جو بھئی یہ دوست نہیں تے یہ کے سارے دوست ہیں بھرا ہیں, لیکن اے میں خوش آمد آکھوں کو غریب لوگوں کو جڑے سارے شہر دین او باری کو ووٹ نہیں دین دے لیکن شہر والے کو دین دے, میں بڑی داد دینا انہاں لوکاں کو. میں نال تعاون کرے سو انشاءاللہ میں کامیاب تھی ساں تا انشاءاللہ کوئی جھاگ گلی کوچے کوئی جھا نہ راسی انشاءاللہ غریب لوگوں کو جتنا ہو سی میں دے دے سو انشاءاللہ. اللہ تعالیٰ دے سی کہ میں جیت گیا ہم سیٹ انشاءاللہ لے سو, اگے بھی لایا سے فنڈ وقت بھی لے سو اللہ دے حکم نال انشاءاللہ. السلام علیکم. شروع سے بسم اللہ الرحمن الرحیم. دوستو بزرگو چند گالیاں ان ساریاں اس یونین دے وچ اللہ دے حکم نال خدا خیر کرے لوگ آندے جاندے رہن. ان یونین دے وچ ایسا جنا کو نہیں جڑا غریب نال حمایت کرے, ہتھوں غریب کو جڑے نا جے لے جیت وینن او ون کے تے گھراں دے وچ سم میں نیں واجرا اگلا ویندے شوتا کوئی حال دے او اساں تے جڑے نا کتے پے ہانے او کتے پے او پھیرے مار مار بالاں دے ساری یونین. تساں ایویں کرو کسان سیٹ اللہ دے حکم نال اسا بڑی جنگ شنگ سی کے تے جتیے, اللہ پاک ساڈے نال آئی ہن وی غریب عوام ساڈے نال آئی پہلے وی ہن وی انشاءاللہ اللہ دے حکم نال میں میدان ہی چاہتا پیاں انشاءاللہ. میں سیٹ تے آندا پیاں سیٹ اسے تے تحصیل تے آندا پیاں تحصیل نازمی سیٹ تے انشاءاللہ تعالی میں آندا پیاں بڑا جنگ شنگ نال غریب لوکاں دے تاون نال انہاں دے ہاتھ جوڑی نال اساں انشاءاللہ انہاں کو جڑے نا بڑی داد دینے ہیں. میں نال تھی ویسے انشاءاللہ تو میں سارا شکر ادا کرے سا انہاں دا, میں نال تعاون کریں انشاءاللہ ایک دفعہ. باقی سارے لوگ آندے رہن تحصیل ہوں تے مورا تین سو تے
وہ پھر پھر ان سے تفصیل بن گئی ہے. باقی پردیسی لوگ ہو سن جی میں شہر والے کو غیرتی لوگ ان سارے شہر دے پشتو والے لوگ ان غیرتی وہ ان شاء اللہ شہر والا کو بانٹ دینے باری کدا نہیں دیں دے. باری والے ناظم جتنے جوڑیاں بن کے گھینڈا نین بھائی یہ بانٹ دو لیکن ساری غریب عوام کو اساں بڑی دانت دینے ہیں وہ شہر والے کو بانٹ دیں دی باری بندے کو بانٹ بھی نہیں دیں دے. یہ میں بڑی دانت دینا انہوں لوگوں کو. باقی انشاءاللہ میں تفصیل پہ آ گیا انشاءاللہ لڑسا میں یہ کچھ تھی ویسی غریب لوگ انشاءاللہ میں نلتاؤن کرے سے نا انشاءاللہ میں تفصیل پہ بھی آ گیا جیویں میں سیٹ کسان جیتی ہے لوگ کو جاتے ہیں جو بھائی ایک ناو ہے انشاءاللہ میں آسا تو میں یہ سیٹ جیت کے لکھے سا لوگوں کو اللہ کے حکم نال انشاءاللہ غریب دے تاون نال یارہ دوستوں دے تاون نال ان سیٹ پہ میں آ گیا انشاءاللہ. بات نہ کروں تھوڑی